مسلمان عرض کرنا چاہ رہے ہیں ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں لا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى مسلمان عرض کرنا چاہ رہے ہیں سرکار مدینہ نے فرمایا لوگوں میں تاڑے کول اپنی آل بیت دا پیار مننا میں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا لوگوں میری آل بیت نو اللہ نے پاک کر دیتا وے میرے نبی دا حسین بھی پا گئے میرے نبی دا حسن بھی پا گئے میرے نبی دی بیٹی فاطمہ بھی پا گئے میرے نبی دی آل بیت بھی پا گئے حضور دا بچپن بھی پا گئے حضور دی جوانی بھی پا گئے میرے کملی والے دا لڑکپن بھی پا گئے حضور دا چلنا بھی پا گئے سرکار مدینہ دا بیٹھنا بھی پا گئے میرے نبی دا آنا بھی پا گئے میرے نبی دا جانا بھی پا گئے حسین دے نانا پاک دا اخلاق بھی پا گئے میرے مدینے دے تاجدار دا کردار بھی پا گئے جتے تو جمے وہ جگہ پلیت ہوندی ہے جتے میں جمع جگہ پلیت ہوندی ہے مگر مسلمان عرض کرنا چاہ رہا میں حضور دا دوست اخلاق بھی پا گئے میرے نبی دا کردار بھی پا گئے میرے نبی دا بچپن بھی پا گئے میرے نبی دا لڑکپن بھی پا گئے میرے نبی دا سینہ بھی پا گئے میرے نبی دا پسینہ بھی پا گئے میرے نبی دا لواب بھی پا گئے میرے نبی دیاں بیویاں بھی پا گئے میرے محمد دے بیٹے بھی پا گئے میرے نبی دیاں بیٹیاں بھی پا گئے میرے نبی دے دماغ بھی پا گئے میرے نبی دے صحاب بھی پا گئے میں مقدی گل مکا دیواں مسلمانوں میرے کملی والے نبی نو اللہ نے شان دیتی ہے اس آل محمد دی عزت عظمت کیوں نہ بیان کراں جنہاں دے وچوں میرے کملی والے نبی دی آل چلی ہے ذرا دیکھتے سہیں اس نبی دا مقام دیکھ لاؤ جس نبی دا تو کلمہ پڑھدا پیا میں دنیا دے اندر لوگوں کوفے دے بے ایماناں نوں مجھ تے خیال کرنا چاہیدا سی جدے نانے دا سی کلمہ پڑھدے پئے ہوں ہن اس نانے دے سامنے قیامت نوں پیش ہونا میں اس نان کملی والے دی شفاعت لینی ہے حسین دے نانے دے کولوں حوض کوثر دا جام پینا میں جنہاں دے نانے نے فرمایا سی کلا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى مسلمانوں میں تاڑے کول ہور کچھ نہیں منگدا میری آل بیت نہ پیار کریا جے میری آل محمد نہ پیار کریا جے میری آل بیت نہ پیار کریا جے بس کھیتی ہلی کی کٹ گئی بستی اجڑ گئی بس کھیتی ہلی کی کٹ گئی بستی اجڑ گئی وہ کھیتی کیڑی کٹیے جڑی نانا مصطفیٰ دے سینے تے لوریاں لے کے جوان ہون والا پودا ہو مسلمانوں جنہیں اپنے نانے دے کندیاں تے سواریاں کیتیاں نہیں جنہیں اپنے نانے دے سینے تے لوریاں لیاں نہیں جدی زبان نو میرے مصطفیٰ دی زبان نے چوسیا وے اے او حسین بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں ذرا دوستا ذرا دیکھتے سہیں اس نبی دی آلہ پیار کرنے والے ہو ذرا دیکھتے سہیں کوفے دے بےایماناں شمر پلید نو کچھ دیکھنا چاہیدا سی مگر ظالم دنیا دا کتا سی حسین نبی دا نواسا حق تے سی ابن زیاد حق تے نہیں سی یزید دے بھیجے ہوئے گورنر حق تے نہیں سی میرے نبی دا نواسا حق تے سی اس واسطے ایمان تازہ واللہ راضی ہے مسلمانوں ذرا دیکھتے سہیں میں کیڑے درد نہ حسین دی شہادت بیان کراؤں میرے ملک دے 5 جوان شہید ہوئے پورا پاکستان رو رہا وے 10 جتے 5 جوان شہید ہوئے پورا پاکستان سوگوارے وہ جس جگہ تے نبی دی آندان دی آلی کٹی گئی ہوئے اس کربلا دے میدان اندر میرے نبی دی خاندان دے چشم و چراغ دی شہادت واقع ہوئی ہے مظلومانہ شہادت واقع ہوئی ہے اس واسطے مسلمانوں اسی جس طرح امریکہ دا ظلم برداشت نہیں کر دے اسی طرح ابن زیاد دا ظلم بھی برداشت نہیں کر دے ہوں اسی بھی جناب جی ابن زیاد دے ظلم نو حق نہیں مندے شمر دے ظلم نو حق نہیں مندے اس واسطے مسلمانوں وقتاں تے ناز کرے آ جائے اج ذکر حسین سننا ہے جائے اج شہادت حسین سننا ہے جائے
اج نبی دی آل دی شہادت سنن واسطے آئے جے کربلا دے مظلوماں دی شہادت سنن واسطے آئے جے انا للہ و انا الیہ راجعون عرض کردا پیاں ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا جس طرح میرے نبی کریم ساری کائنات چ پا گئے حسین دے نانے دی پیدائش گاہ بھی پا گئے حسین دے نانے دی آرام گاہ بھی پا گئے اسی طرح مسلمانوں حضور دا دماد حیدر قرار بھی پا کے علی دے بچڑے بھی پا گئے فاطمہ دے دوستاؤ جگر گوشے بھی پاک نہیں ہاں دوست عرض کرنا چاہ رہے ہیں تیرے میرے بچے فیصلہ باد چ لاہور چ پھر تر کے پل دینے جوان ہوندے نے پر حسین انہاں گلیاں چ جوان ہویا جنہاں گلیاں نو میرے نبی کریم دی تلیاں نے بوسے دیتے نے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں واہ حسین تیری عظمت تو قربان جاواں کیا کمال کر دیا تو نے تیری شان تو قربان جاواں تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں بدبخت و بے ایمان سی جدے قدم میرے حسین دی چھاتی تے لگے بے ایماناں ہدیے تے سوئی داؤ کدی چھاتی دے قدم رکھن لگا جدی چھاتی عالم نشرہ دے سینے نہ لیڑ دی رہی ہے جدی چھاتی عالم نشرہ دے سینے تے لیڑ دی رہی ہے سرکاری مدینہ نو منوا لیو آؤ ذرا کربلا دے شہیداں دی بات سنوا لیو میرے مدینے دے تاجدار مزوہا دے چرے والے واللیل دیاں زلفاں والے حبیب نہ پیار کرن والے آل بیت دے اندر میرے نبی کریم دیاں بیویاں بھی شامل نہیں حضور دے دوستاں نواسے بھی شامل نہیں حضور دیاں نواسیاں بھی شامل نہیں میرے کملی والے نبی نہ منوان پیار کرن والے عرض کرنا چاہ رہے ہیں ذرا بات سنوا لیے ادھر فرمایا 60 ہجری نو میرے معاویہ رضی اللہ تعالی نے انتقال ہویا وے ادھر 61 ہجری نو دوستا 61 ہجری نو حضرت نواسہ رسول دی شہادت ہوئی ہے ادھر یزید تخت نشین ہویا وے سب نالوں پہلا حکم جاری کردہ پیائی جناب جی ولید بن عتبہ نو خط آ گیا وے مدینہ پاک دے گورنر نو خط آ گیا وے کہ حسین دے کولوں بیعت دی جاوے حسین ابن علی کول بیعت دی جاوے حالانکہ سرکار مدینہ نے فرمایا سی کہ میری آل بیعت نہ پیار کرنا نرمی اختیار کرنی ہے آ میں تینوں دساں دین اسلام نو منوا لیو ذرا دیکھتے سے آل نبی نال محبت دا اظہار کروا لیو ادھر فرمایا حسین پاک کی کہہ رہے ہیں کہ میں رات دے اندھیرے چ بیعت نہیں کران گے حسین او دی بیعت کیویں کر سکدا وے جدے بارے اج بھی مدنی کول کتاباں دے حوالے موجود نے جنوں دوستا دنیا دے اماماں نے فاسق تے فاجر لکھیا ہوے جنوں ائمہ دین نے فاسق تے فاجر لکھیا ہوے نبی دا نواسا ہوے جنت دا سردار تے دی بیعت کر لے تے او نہیں سکدا مسلمانوں آ میرے نبی دا پیارا نواسا انکار کر گیا وے کہ میں رات دے اندھیرے چ بیعت نہیں کراں گا ادھر کوفے چوں خط آ چکے نے یا حسین تسی ساڈے کول آ جاؤ اسی تاڈے نبی دا باپ دے منوا لے آؤ اسی تاڈے ویر دے منوا لے آؤ اسی دنیا دے اندر حیدر قرار دے منوا لے آؤ اسی شیعہ نے حیدر قرار ہیں حضرت نواسہ رسول نو جدو خط ملے نے میرے سید نے دوستا جناب جی حضرت عثمان دی سنت زندہ کر دی تھی کہ جس طرح میرے دوستا عثمان ذوالنورین رضی اللہ تعالی نے مدینے دا امن تباہ نہیں کیتا ہوں میں اپنے نانے دے شہر دا امن تباہ نہیں کراں گا اپنے نانے دے شہر دا امن تباہ نہیں ہون دیواں گا ایتھے کدے جناب اعلی میرے تے زبردستی نہ ہوے میں کوفے چلے جاواں گا کوفے دے حالات سازگار نہیں کوفے دے اندر لوگ ساڈے زیادہ تابعدار نہیں آل بیت دے زیادہ مدان نہیں جدو انی بات دے تے سلام مشورے ہو رہے نہیں چند منٹاں دے اندر فیصلہ کرنا وے سید نے دوستا سیدہ شہربانو اپنی زوجہ پاک نہ مشورہ کیتا وے اے کون سیدہ شہربانو میں نوشیروان دی پوتی ہے حضرت فاروق اعظم نے مسلمانوں جناب جی شہنشہران نو پتہ کیتا سی مال غنیمت دے اندر آن والی جناب علاؤ میرے ویراں حیدر قرار دی درخواست دیتے حضرت نواسہ رسول دی بیوی بنا دیتی گئی ہے یہ سیدہ شہربانو کون ہے جڑی سید خاندان دے گھر دے اندر حضرت نواسہ رسول امام عالی مقام امام حسین دی بیوی بن گئیاں نے آپ دے نال مشورے ہو رہے نے کہ حضرت امام حسن جناب علاؤ انہاں دے بنا دی پیارے بیٹے حضرت قاسم جناب بھتیجا حسین نال مشورے ہو رہے نے کہ حضرت غازی عباس علمدار نال مشورے ہو رہے نے کہ جناب اون محمد دے نال عرض کردا پیا 72 آدمیاں تے مشتمل کافلا تیار ہویا وے جدے چ عورتاں بھی شامل نہیں جدے چ بچے معصوم بھی شامل نہیں چند گھڑیاں دا مہمان مدینہ پاک دیاں تیاریاں کردا پیا وے ادھر جناب آخری سلام پیش کرن واسطے جناب جی اپنے نانا پاک دے روضہ پاک دی زیارت ماں بینا بیتی و منبر روضہ
روضۃ من ریاض الجنہ، یہ کیڑا روزہ ہے جنوں جنت دا ٹکڑا کیا جا رہا وے۔ آؤ فرمایا پیاری بہن سیدہ زینب اگے بڑھو، آؤ ذرا جنت بقیع دے اندر امی فاطمہ دی قبر تے حاضری دئیے، اپنے فرمایا نانا پاک دی طرف تے پاک تے حاضری دئیے۔ اج تو مدینے دے تاجدار دے روزہ پاک تے جاویں، اکھیاں چ آنسو آ جایا کردے نے سونیا، تیرے روزے نو دیکھ کے ایمان تازہ ہوندا ہے۔ اے مدینے دے تاجدارا انہاں دی شان دے کیا کہنے جنہاں دے چہریاں نو تو بوسے دے نہ ساؤ۔ اج اسمبلی والے دا مکھڑا دیکھن واسطے اسی ترس دے آؤں، مگر لوگو میں تے سمجھدا نہیں ابن زیاد بے ایمان نہیں کیڑے حوصلے نال میرے حسین دے ہونٹاں تے چھڑی لگائی ہوئے گی۔ او ظالما تو نہیں جاندا سا اے ہونٹ نے جنہاں نو میرے کملی والے نے بوسے دتے نہیں، جنہاں نو میرے کملی والے نے بوسے دیتے ہون، جنہوں حسین دے نانا پاک نے چومیا ہوئے، اوے انہاں ہونٹاں تے گرد و غبار جمیا ہوئے، انہاں ہونٹاں تے چھڑی لگے۔ اوے او سر حسین جڑا نبی کریم نے فرمایا ہم شکل رسول ہے، نبی دے نواسے ہم شکل رسول نہیں، اے او نواسے دا سر اج سر حسین نیزے تے ٹنگن والے بے ایمان کوفی اج بھی میرے حسین دے دشمن نے ذرا دیکھتے سی مسلمانوں، آؤ ناسبی نہ بننا چاہیے وے، کوفے دے ساتھ نہیں دینا چاہیے۔ آپ میں تینوں والے بیت دا درد دین واسطے آئے میرے امام عالی مقام سیدہ شعبہ علیہ جنہ دینا نہ جاننا پیار کرنے والے ہو، جڑے والے امام نے تیاریاں کیتیاں نہیں اپنے نانا پاک دے درے دولت تے آدھے نانا جی اج حسین جا رہا وے جدی پیاس بھی تانوں برداشت نہیں گئی۔ حضرت کبار صحابہ کرام نال نہیں کہندے نے یا رسول اللہ حکم ہوے، میرے کملی وال نے فرمایا ٹھہری ٹھہری رک جاؤ اور ذرا ٹھہرو، میری بیٹی دے بچیاں دے رون دی آواز آ رہی ہے، ننے شہزادیاں دے رون دی آواز آ رہی ہے، معصوم شہزادیاں دے رون دی آواز آ رہی ہے، علی دے بچیاں دے رون دی آواز آ رہی ہے، میرے دل دے ٹکڑے دے جگر گوشیاں دے رون دی آواز آ رہی ہے۔ جدو سرکار مدینہ دی سواری ٹھہری ہے، حضرات جی آپ نے دستخط دیتی، اندروں آواز آئی ہے، کون ہے؟ فرمایا بٹیا دروازہ کھولو میں نانا مصطفیٰ آیا میں۔ جدو دروازہ کھولیا میں اندر داخل ہوئے، بٹیا میرے حسین کیوں روندا پیا، میرا حسن کیوں روندا، میرے حسنین کیوں رو رہے؟ واہ کملی والیا تیرے کول تے حسین دا رونا برداشت نہ ہوئے۔ اج دے بے ایمان میرے حسین دے خون تے سیاست کرن، ذرا دیکھتے سہیں دنیا دے اندر لوگوں انصاف دی بات کرنی چاہیے۔ میرا حسین مظلوم سی، یزید دوستا جناب والا بھیجن والا ابن زیاد میرے ویرا اے بھی بے ایمان سی، ابن زیاد بے ایمان سی، لوگوں شمر پلید بے ایمان سی۔ ذرا دیکھتے سہیں میں تے آل نبی دا وکیل ہیں، آل بیت دا محب ہیں، آل بیت دا جناب جی وکیل ہیں، میں حق دا وکیل ہیں، میں مظلومہ دا وکیل ہیں، میں معصومہ دا وکیل ہیں۔ ذرا دیکھ میں اس ممبر تے وکالت کیوں نہ کراں، ممبر حسین دے نانے دا وے، ممبر حسین دے نانے دا وے، وہ سانو عزت ملی اس ممبر دی وجہ تو، میں اس حسین دی شان کیوں نہ بیان کراں، اس حسین دا مظلومانہ شہادت کیوں نہ بیان کراں۔ ذرا دیکھ میرے کملی والے نبی داخل ہوئے، اندر پوچھیا بٹیا، فرمایا ابو جی ابو جی ابو جی ابو جی، فرماؤ میرے لال وہ میرے جگر دے ٹکڑے میرے بچڑے ذرا بول بابا حکم ہو بٹیا میرے بچیاں واسط مجا کیے رو کیوں رہنے؟ نانا ابو جی فرمایا میرے بچیاں نے گھر چ پانی میسر نہیں گاؤ، گھر چ پانی میسر نہیں، بچے پیاسے ترس دے پے نہیں، پانی لین واسطے جان والا کوئی نہیں۔ میرے نبی نے آواز ماری، صحابہ دس وستارز کر دینے یا رسول اللہ حکم ہوئے، فرمایا غلاموں لیاؤ کوئی مشکیزہ پانی دا دیکھ کے لیاؤ۔ پانی خالی نظر آیا وے، کسے مشکیزے چو پانی نہیں نکلیا، حضور اندر داخل ہو گئے، بٹیا تے دوویں ننے شہزادیاں نو ہاتھ تے اٹھایا وے، اٹھا سیاستہ دی حدیثاں اس نبی دے نواسیاں نو، او کربلا دا میدان تے دور دی بات ہے، میرے نبی کریم دی روح تڑپی ہوئے گی جس دن حسین پیاسا شہید ہویا ہے، انج کر کے دوویں ننے شہزادیاں نو گود نبوت دے اندر اٹھا لیا وے، عالم نشرہ دی چھاتیاں لا رہا وے۔ آپ نے فرمایا لے میرے بچڑے حسین ذرا زبان کھول، میرے مصطفیٰ نے اپنی زبان حسین دے منہ چ ڈالی، فرمایا لے او بچیاؤ جے پانی نہیں تے اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لے۔ فرمایا جڑے والے میرے حسین اج کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی،
بس کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اور 3 دن دے تیرے آئے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جواناں۔ جڑے والے فرمایا نانا پاک دی طرف تے پاک تے حاضری دیتی ہے، نانا جی آج حسین جا رہا وے جنوں زبان چوس کے فرمایا پیاس بجان دے دی، نانا جی آخری سلام کہنا آوے میرے کملی والے نبی دا خاندان جا رہا وے مدینہ پاک دیاں گلیاں چوں، اے او گلیاں نہیں جتے نبی کریم نے اپنے حسین نو کندیاں تے سواریاں کرائیاں نہیں۔ ادھر فرمایا عرض کردا پیا مسلمانوں سرکار مدینہ نو منوا لیو، آؤ ذرا امام عالی مقام دے نانا پاک نہ پیار کروا لیو، ذرا دیکھ نہ پیمانہ دی میں تینوں کی دسا دوستا ظالمیت، وہ جنہ نبی دے نواسے دے 6 مہینے دے علی اصغر نو بھی پانی نہیں پہایا، ارمل نے تیر ماریا، تیرے رضا باچی کل کربلا دا واقعہ آیا، 2 بچے معصوم دوستا چند دن دی گالے گواہ کر کے ایک نو دوستا قتل کر کے پھینک دیتا ہے، اور ڈرو خدا دے کہر تو ظالموں اور ظلم دی انتہا ہوندی ہے۔ آج دنیا دی عدالتاں نو نہیں پکڑے گی پر اس عدالت دے اوپر بھی ایک عدالت موجود ہے، اس عدالت کی جواب دو گے اور معصوم تے معصوم ہوندے نے۔ رب کہندا ہے میں معصوماں دی وجہ تو میرا نبی کہہ رہا وے مینوں معصوماں دا ڈر نہ ہوے، میں فرمایا جڑے بے ایمان اللہ کے جھک دینی گے انہاں دے گھراں نو اگ لگا داں، اور ذرا دس قیامت حسین دے نانے دے سامنے کی منہ لے کے پیش ہوے گا، اور جدے فرمان دے برعکس تو بچیاں نو قتل کرنا وے۔ پر ویرا دس کوہے دے بے ایمان کڈے بے ایمان سی لعنتی سی جنہاں نبی دی آل دے 6 مہینے دے بچے نو پانی دی بجائے تیر دیتا ہوئے گا، پانی دی بجائے حلق چ تیر چلایا ہوئے گا۔ انا للہ و انا الیہ راجعون۔ جڑے والے فرمایا نبی کریم دی آل بیت دا گرانا مسلمانوں عرض کرنا چاہ رہا فرمایا انج کر کے قریب جا رہا وے، چلدیاں میرے مصطفیٰ دی جناب دی طرف تے پا گئے۔ اما فاطمہ تو زہرا جنت البقیع چراں فرمانے اپنی ماں دی قبر تو حاضری دیتی ہے۔ اے کون فاطمہ میں جڑی کہندی ہے بابا محمد دی بیٹی گوارا نہیں کر دی کہ فاطمہ دی نظر بھی کسے اندھے تے پہ جاوے۔ فرمایا ایڈے حیا والی بی بی ہے، ایڈے حیا والی بی بی ہے۔ مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جڑی کہندی ہے علی میرا جنازہ بھی جاوے رات دے اندھیرے چ جاوے کسے غیر محرم دی نظر نہ پوے، اور پاکاں دی آل تے صلوات پڑھن والے محمد والے محمد کہن والے میں پوچھنا چاہ رہا ہوں او فاطمہ تو زہرا دی شان سن کے اپنے ماتھے نو پیٹنے والے ذرا سوچتے سی میری فاطمہ تو زہرا دا نام نہ لے تینوں حق نہیں بندا۔ اے کون اما فاطمہ تو زہرا، اے حسین دی ماں فاطمہ، اے علی دی بیوی فاطمہ، اے کملی والے دی بیٹی لگتے جگر خاتون جنت پاک فاطمہ میں اے او فاطمہ جڑی کہندی ہے فرمایا فاطمہ دی نظر کسے اندھے تے نہ پوے، او تو کنجریاں دے گھراں چ جا کے نظر نیاز تے مجلس پڑھے محمد والے محمد کمیں تینوں ڈوب کے مرن دا مقام ہی آجا کر جاؤ۔ نبی دی آل نو قیامت نو کی جواب دویں گا، او جنہیں کربلا چ سب کچھ گواہ کے آئی میری بہن زینب سب کچھ جاندا جائے صبر نہ چڈی تے اپنے نانے دے دین دی خیال رکھی اور پردے دا خیال رکھی۔ ذرا دیکھ نہ بیبیاں نے ویرا کوفیاں دے درمیان رہ کے پردہ کیتا وے، اج ویکھ لا حسین نو من والے کون نہیں آج راز کردا پیاں لوکو میں صدقے جاواں فاطمہ تیری شان تو فرمالی میرا جنازہ بھی لے کے جایا جے رات دے اندھیرے چ لے کے جایا تاکہ میرے جنازے دے کفن تے بھی غیر محرم دی نظر نہ پوے۔ اللہ اللہ انا للہ و انا الیہ راجعون۔ مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جڑے والے فرمایا کملی والے نبی کریم دی تربت پاک تے نواسا رسول ذرا نقشہ جماؤ میری اکھاں چ تینوں حسین دا درد نظر آوے گا، نبی دی آل دا درد نظر آوے گا، اپنے دل چ درد دیکھ لاؤ، او حب آل بیت بن جا، نبی دی آل دا محب بن جاؤ، حسین نال پیار کرن والا بن جاؤ، علی دی آل نال پیار کرن والا بن جاؤ، حضور دی آل نال پیار کرن والا بن جاؤ، ایمان تازہ ہو جائے گا۔
مسلمانوں دیکھ میرے کملی والے نبی نو من والے ہو فرمایا پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ کملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ پکڑ کے جالی حج حاجی جانتے 8 دن دا دل لگیا ہوئے جدوں واپس نکل دے نے اکھیاں چوں ناراں جاری ہو جاندیاں نے حاجیاں کول میرے نبی دے روزے دی جدائی برداشت نہیں ہوندی اوے او درا دیکھتے سی جنہ نبی کریم دے گھر چ پرورش پائی ہوئے جنہ اپنے نانے دے کولوں اے کون حسین جا رہا وے جنوں گڑتی نانا مصطفیٰ نے دتی ہے جنوں گڑتی حسین دے نانے نے دتی ہے جنوں دوستا گڑتی حسین دے نانے نے دتی ہے او جدے کنا چ اذان نانا مصطفیٰ نے کہی ہے جدے کنا چ اذان نانا مصطفیٰ نے کہی ہوئے جدا نام کملی والے نبی نے رکھیا ہوئے جدا کیکا میرے کملی والے نے کیتا ہوئے میں تے کیا کرنا مسلمانوں کوئی دی نہیں محمد دی دی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے جمی پلین جڑی نوری پردیاں میں جدے سر تے نبوت دی چھاں ہوئے مدنی حیدر قرار دی ہوئے بیوی حسن حسین دی ماں ہوئے بڑیاں شاہنامہ لائے نانا حسین دائے میں تے نہیں جاندار زمانہ حسین نور بڑیاں شاہنامہ لائے نانا حسین دا بڑیاں شاہنامہ لائے نانا دا حسین میرا مظلوم حسین او میرا غمخوار حسین او میرے کملی والے دا لاڈ حسین او میرے کملی والے دا پیار حسین حسین زندہ باد واہ کملی والے تیرے نبی دے نواسے دی شان تو قربان جاواں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں بڑے بڑے حسین جا بازی اس کتے ہون گے رب ذوالجلال پیدا وہ اپنی قہم مثال کر گئے جدی ہونی نہیں کوئی مثال پیدا ہو مدنی ماواں بھی ہون گیاں گھر گھر ہوندے رہن گے گھر گھر بال پیدا ہو مگر فاطمہ جی ہونی نہیں ماں وچ دنیا حسین جے نہیں ہونے لال پیدا بڑیاں شانہ والائے نانا دا میرا حسین تیری عظمتوں قربان جاواں ماں حسین تیری عظمتوں سلام پیش کرنا شہادت حسین تیری شان و خراج تحسین پیش کرنا اے سارا اجتماع آل بیت دا محب بیٹھا ہے میری زور دی نماز قبول نہیں اگر میں آل محمد دا ذکر نہ کراؤں میری اثر دی نماز قبول نہیں اگر میں آل محمد تے درود نہ پڑھاؤں میریاں نمازاں قبول نہیں جدے چ آل محمد دا پیار موجود نہ ہوئے آل نبی نو اسی ایمان ہی نہیں سمجھ دے بلکہ عین ایمان سمجھ دے جاؤں عالم نبی نال مڑاؤ ساڈا پیار اس واسطے عزیزان گرامی قدر مسلمان بھائیو آل اطہار نو منوا لیاؤ ذرا درد دل نہ بات شہادت حسین تے ہو رہی ہے مظلوم کربلا دی بات ہو رہی ہے دیکھ میرے حسین تے کنا ظلم ہویا ہے ادھر فرمایا نانا پاک دا شہر الوداع ہو رہی نے سید دیاں سواریاں چلدیاں فرمایا مدینہ پاک تو نکلیاں نے مکہ مکرمہ دی طرف جا رہی نے اور حسین پاک دی سواری چلدی نبی دے نواسے دا قافلہ فرمایا چلدا مدینہ پاک تو نکلدا پیا وے رفتہ خرامے دھیمے حسین پاک دیاں سواریاں مدینہ پاک دیاں گلیاں چوں نکلیاں نے حسین کدی دائیں دیکھ دینے کدی بائیں دیکھ دینے کدی مڑ کے اپنے نانا پاک دا روضہ پاک دیکھ دینے جنت دا ٹکڑا دیکھ دینے نانا جی اج آخری ملاقات دا شرف ہے اج دوستا سید دا کرانا جا رہا وے مسلمانوں تقدیر دا فیصلہ ہو چکیا جی حسین نو پتہ
پتا نہیں سی کہ پھر نانے دے شہر اندر نہیں آواں گا. اج آخری تقدیروں تدبیر قریب آ رہی ہے, ادھروں تقدیر قریب آ رہی ہے. تدبیر کہہ رہی ہے جلدی نکلو, تقدیر کہندی ذرا رک کے نکلو پھر ایک قدم واپس نہیں آن گے. تقدیر کہندی ذرا رک کے نکلو پھر ایک قدم واپس نہیں آن گے. پھر نانے دا شہر تسی دیکھن واپس نہیں آؤ گے. تدبیر کہندی ذرا جلدی نکلو ناب دی کربلا دی طرف نوچنا میں. ادھر فرمایا تو استاد کردہ پیا میں فنوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. مدعی لکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. میرے سید دا قافلہ چلتا چلتا مکہ مکرمہ پہنچیا وے. والہانہ استقبال ہویا کہ عبداللہ ابن زبیر جیسے صحابہ کرام نے جناب علیہ دوستہ استقبال کیتا وے. اہلم و سہل مرحبا جی آیا نو آؤ جی ہم شکل رسول آئے جے. میرے مخبر صادق نبی دے پیارے نواسے آئے نہیں, میرے مخبر صادق نبی دے پیارے نواسے آئے نہیں, ہم شکل رسول آئے نہیں, فاطمہ دے بچڑے آئے نہیں, علی دے لال آئے نہیں, آل محمد دے چشمہ چراغ آئے نہیں, گودے محمد چ تلیم لین والے آئے نہیں, میرے نبی دے نابی پیاری زبان دے وچوں لوابے تینا گھٹی لین والے آئے نہیں, کنا چدان نہ مصطفیٰ نے دیتی ہوئے او پیارے بچڑے آئے نہیں. آپ والہانہ استقبال ہویا وے. فرمایا حسین ذرا ٹھہر جانا تسی او جے جنوں ویکھ کے مدینے دے تاجدار دی تصویر نظر آندی ہے, جنہوں مدینے دے تاجدار دی تصویر یاد آندی ہے. ہم شکل رسول مدینہ پاک تو نکلے اور مکہ مکرمہ پہنچے پینے. والہانہ استقبال ہویا وے. پوچھیا یا امام کدھر آئے جے؟ فرمایا دل چ خیال آیا وے کوفے چ مینوں کھاتا ہے میں کوفے جان دا ارادہ لے کے نکلیا میں کوفے دی سرزمین تے جاواں گا. اوتھے فرمایا میرے باپ دے من والے نہیں, علی نہ پیار کرن والے نہیں, امام حسن نہ پیار کرن والے نہیں. صحابہ نے دستاز کیتی یا حسین کوفے نہ جان. فرمایا کوفے دے لوگ بے وفا نے, انہاں تاڈے باپ حیدر کرار نو شہید کیتا وے, انہاں تاڈے فرمایا بھائی امام حسن نو زہر دیتا وے. فرمایا نہ بنایا قریب نہ جانا, اگے تاڈے گھر دا نظام بگڑیا وے, اگے تاڈی فرمایا بہن زینب بڑے دکھ برداشت کیتے نہیں. حسین امام حسن دا دکھ بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, پردیس میں حسن سے زینب بچڑ گئی, بس ویرا نہ جاویں. اگے حسن دا دکھ برداشت نہیں ہوندا, حسن دی جدائی برداشت نہیں ہوندی, مگر دوستا تقدیر لے کے جا رہی ہے. سید موقف تے ڈر جے کنبے کوا دیندا وے مگر کدی پیچھے نہیں ہٹیا. ہر میں نہیں میں ارادہ لے کے نکلیا میں کوفے ضرور جاواں گا. میرے جری امام نے جڑے والے فرمائے امام عالی مقام نے پیارے دوستا ناسا جان نو منوا لیو, آؤ سرکار مدینہ نو منوا لیو. میری امام عالی مقام نے منافی کوفے جان دا ارادہ کر لیا وے. صحابہ کرام نے عرض کی تھی یا امام تاریخ دیاں کتاباں نہ حوالے نال بات کرنا پیا میں ذرا جملہ میرا پچھلے جمعہ جڑا واقعہ کربلا دا پچھلے سال دا وے او چ میں کتاباں دکھائیاں سی تاکہ کسی دے ذہن چ کوئی شک نہ رہ جائے, کسی دے ذہن دے اندر کوئی شک نہ رہ جائے, کوئی جناب تیرا ایسا بات نہ آ جائے کہ جدے اندر جناب جی ایمان نوں ٹھوکر لگے. آ ذرا جملہ سنو لائے. اج میں مظلوم کربلا تے بات کردا پیا میں کہ کربلا چ کی ظلم ہویا وے, نبی دی آل تے ظلم ہویا, لوگوں کسے عام مسلمان تے ظلم نہیں ہویا, جنت دے سردار تے ظلم ہویا وے, علی دی آل تے ظلم ہویا وے, میرے نبی دی آل تے ظلم ہویا وے, فاطمہ الزہرا دی آل تے ظلم ہویا وے. انا للہ و انا الیہ راجعون. بس میں افسوس ہی کر سکدا میں اور تے کچھ نہیں کر سکدا. نبی دی آل نہ محبت دا اظہار تے کر سکدا میں, خراج تسلیم تے پیش کرنا میں, مگر مسلمانوں عرض کرنا چاہ رہا میں اگر جے میری زندگی اس وقت ہوندی اسی انشاءاللہ دعوے نال کہنے ہوں اسی حسین دے پڑھلے چونا سی, کدی بھی یزیدی فوج دے پڑھلے چ نہیں جانا سی, کدی بھی نبی دے نابی نواسیاں دے دشمناں دے نال نہیں رلنا سی. کیونکہ لوگوں اسی حسین نہ پیار اس وجہ تو نہیں کر دے کہ حسین میرے مصطفیٰ علیہ السلام دا نواسا وے, اسی اس واسطے پیار کرنے ہوں حسین میرے نبی نو منن والا سی. حسین اپنے نانے نو نبی منن والا سی, حسین اپنے نانے دے دین نو منن والا سی, حسین اپنے نانے دے دین نو منن والا سی. اور کیڑا نمازی ہے جڑا حسین تو بنا اپنی نماز قبول کر کے دکھائے تے سہی, جدا وضو نہیں گا او دی نماز نہیں گی. او جنہیں وضو سیکھنا ہوے میرے حسین کول جا کے سیکھیا کرے.
وضو دیاں حدیثاں امام حسن حسین تو روایت کر دیاں نے اس واسطے لوگو جدا وضو نہیں دی نماز نہیں گی جدی نماز نہیں دا ایمان نہیں گاؤ اس واسطے لوگو حسین نہ پیار پانا پوے گا امام حسن نہ دوستی پانی پوے گی نبی دی آل نہ پیار کرنا پے گا جڑے والے سید نے اپنا موقع پیش کیتا وے فرمایا میرے کول نہ دی کوہے دے کئی نہ دی دنیا چ سرداراں دے میرے کول خات آئے نے بعض کہندے 18,000 خات آ چکے نے کوہے دے وچ میرے امام کو خات آ گئے نے حضرت نواز رسول نے جڑے والے مسلمانوں کرنا چاہ رہے خات پڑھ لینے ادھر سرکار مدینہ دے پیارے من والے غلاماں نے عرض کیتی یا حسین تسی نبی دے نواسے جے اسی ضد نہیں کران گے پر ساڈی ایک سناب دی تجویز مان لی جاوے تسی ڈائریکٹ کوفے نہ جاؤ انڈائریکٹ کوفے جاؤ فرمایا جناب دی انڈائریکٹ کوفے جاؤ فرمایا کس نہ کسے جناب دے ذریعے تے واسطے نہ کوفے جاؤ فرمایا پہلے اپنا سفیر بھیجیا جاوے اور اج پاکستان دا سفیر تے غدار ہو سکدا وے پر حسین دا سفیر غدار نہیں ہو سکدا اس واسطے مسلمانوں ڈرو خدا دے کہتا ہوں ذرا دیکھتے سی میری امام عالی مقام حسنین دے نانا پاک نو منوا لو آؤ ذرا میری مدنی تاجدار میں لعنت بھیجدا ہوں سفیر دے جنہیں امریکہ بے ایمان چن کولوں پاکستان دی بدنامی کرائیے جڑا کہ سپریم کورٹ چ لگا وے میں انہاں بے ایمان حکومت نو دوستاں دیرا پاکستان دا خیر خواہ نہیں مندا جویں دوستاں اس وقت دے اندر کوفے دے لوگ نبی دی یاد دے خیر خواہ نہیں سی ایویں اج دے حکمران پاکستان دی قوم دے خیر خانیں گے پاکستان دے اداریاں دے خیر خانیں گے پر انشاءاللہ وہ دن دور نہیں گا ظلم دی اخیر بری ہوندی ہے ظالم دی اخیر بری ہوندی ہے انشاءاللہ وہ دن آئے گا اج غریب ظلم دی چکی چ پسدا پیا وے پر وہ دن آن والا وے بابروان ظلم دی چکی چ پسے گا انشاءاللہ رحمان مالک دوستا جناب دی عوام دے لتراں دے اندر ظلم دی چکی چ پسے گا اتنا جناب دی ظلم کرنا چاہیے جنہ اپنے تے برداشت کیتا جاوے انشاءاللہ جی میں تانوں جمعے چ کہندا جے او دن آن والے نہیں پاکستان دی غریب عوام دا چولہا ٹھنڈا وے جا کے دیکھ لا ہر پاسے ظلم دی انتہا ہے مارو ماری ہو رہی کتے لوماں بند نے کتے فیکٹریاں بند نے کتے کچھ بند نہیں میں حکمراناں تے بھی دوستا برسنا چاہنا میں تاکہ بے ایمان اے سمجھ جاون کہ تم عمران خان نوں لے آ کے کہنا میری جان چھوڑ جائے گی ویرا کبار خان بھی بے ایمان مگروں لے جائے گا تم ہی مگروں لے جائے گا انشاءاللہ پاکستان دے اندر ویرا اسی ایٹم بم اپنی خون پسینے دی کمائی نہ بنایا وے انشاءاللہ پاکستان کلمے دی بنیاد تے بنیا وے پاکستان دی بنیاد ماواں دے خون تے آؤ بچیاں دے خون تے آؤ رشتہ داراں دے خون تے آؤ دادیاں دے خون تے آؤ باپیاں دے خون تے آؤ ساڈے بزرگاں دے خون دی بنیاد لوگو تھلے خون بچھیا تے پاکستان دیاں اٹاں لگیاں نے جنہاں انیاں دے تھلے ساڈے بڑ وڈیریاں دا خون ہوے اسی قطن برداشت نہیں کران گے کوئی پاکستان نو بیچے یا پاکستان دے نال غداری کرے انشاءاللہ پاکستان دا بچہ بچہ پاک فوج نہ مل کے پاکستان تو قربان ہون واسطے تیار ہے تسی ہاتھ کھڑے کر کے کہہ دو انشاءاللہ اوے امریکہ تے کتے رہ گیا وے اوے اسی تے او لوگ وے جنہاں فرعوناں دا مقابلہ کیتا وے جنہاں نمروداں دا مقابلہ کیتا وے اوے اسی انہاں نبیاں نوں منوا لیا جنہاں نمرودیاں دا مقابلہ کیتا وے جنہاں فرعوناں دا مقابلہ کیتا وے اوے اسی انہاں نبیاں نوں منوا لیا جنہاں اللہ رسول نال پیار کیتے نے آزرا دے واسطے عرض کرنا ہے میں جمعے جب باور کرانا چاہنا میں اسی دنیا دے اندر انشاءاللہ پاکستان دا بچہ بچہ مرن واسطے تیار ہے سانو تے سبق یہ ملیا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے راستے چ مارے جاون او مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے بولو بولو شہید جڑا نہ بولے وہ بھی لگتا مردہ بولو بولو شہید نہیں مزہ نہیں ہے شہید جڑے پاکستان دے نوجوان شہید ہوئے نے بولو شہید زندہ نے تے بولو جندیاں دا ماتم اچھی اچھی بولو زندیاں دا ماتم زندیاں دا افسوس اسی کون ہونے ہیں جڑے اندے امریکہ افسوس کرے اور تزیت کرے اسی اپنے امنا دی شہیداں تے افسوس بھی نہیں کر دے بلکہ شہید اس زندگی نالوں نکل کے اعلیٰ زندگی چے جا چکے نے بولو بولو اتھوں والی زندگی چوں نکل کے اعلیٰ زندگی والے جہان چے جا چکے نے شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے شہید کا جو خون ہے وہ قوم کی زکات ہے
اس واسطے عرض کردا پیا مسلمانوں شہادت دے دوستا رتبے اج نہیں چلے آ رہے شہداء دے نال دوستا غداری کرن والے بے ایمان ہون گے شہید ہمیشہ حق تے آؤ شہید ہمیشہ عزت والا ہے شہید ایتھے بھی حق تے ہے شہید اوتھے بھی حق تے اس واسطے مسلمانوں آؤ ذرا جملے تے دوستا بات سنوا لیے جڑے ویلے فرمایا امام عالی مقام نے پیل کر دیتی ہے کون ہے جڑا حسین دا سفیر بن کے آ جائے گا میرے مخبر صادق نبی دا نواسا بولدا وے میرے کملی والے دا نواسا بولدا ہے میرے سملی والے دا نواسا بولدا ہے ادھر امام مسلم بن عقیل کھڑے ہو گئے نے آل عقیل جو کھڑے ہو گئے نے فرمایا میرے چچا ذات بھائی میں حاضر ہوں ادھر نبی دے نواسے نال پیار کرن والے جڑے والے امام مسلم بن عقیل کھڑے ہوئے نے آپ دے دوویں شہزادے بھی نال تیار ہو گئے نے ابو جی ابو جی ابو جی ابو جی فرماؤ میرے لال میرے جگر دے ٹکڑے ہو او میرے بچے ذرا بولو بابا اسی بھی فرمایا حسین دا سفیر بن کے جانا چاہنے ہوں اسی کملی والے دے پیارے فرمایا نواسے دا سفیر بن کے جانا چاہنے ہوں جنت دے سردار دا سفیر بن کے جا رہے ہوں اے کون حسینی الحسن والحسینی السیدہ شباب اہل الجنہ لوگو جنت حسین دی حسین جنت دا سردار ہے اس واسطے مسلمانوں فرمایا جنہیں دنیا چ سنا دی جنت دے سردار ویکھنے ہون میری فاطمہ دے لال ویکھ لیا کرے فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے چویں اور میں حسین چواں اس واسطے مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں جڑے والے فرمایا سفیر حسین تیار ہوئے فرمایا من الحسین حسین دی طرفوں خط نکلے آوے جڑے والے فرمایا خط چلے آوے میری اونستا حسین دا خط جا رہا ہوئے اج بے ایمان دے اسی امریکہ نو خط نہیں لکھے آؤ پر انشاءاللہ سپریم کورٹ دودھ دا دودھ ہو جائے گا پانی دا پانی ہو جائے گا بڑا بے ایمان ہے جڑا نا جی پاکستان دی عدالت تے شک کرے لوگوں چیف جسٹس نے تیار کیتا وے کہ میں حق دے فیصلے کرنے نے اللہ ثابت قدم رکھے انشاءاللہ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں واقعہ کربلا سبق یہ دیندا وے کہ دین نہ غداری نہیں کرنی دین چ تشدد نہیں پلانا دین چ جناب لڑائی نہیں پلانی دین چ صبر دا دامن رکھنا وے اس واسطے مسلمانوں آؤ ذرا امام عالی مقام دے نال پیار کرن والے ہو او آل بیت دے محبو رضا پاک دے اندر جمعہ پڑھ کے آن والے ہو سبحانی مسجد چ جمعہ پڑھن والے ہو مدنی عرض کرنا چاہ رہا میری امام عالی مقام سیدہ شعاب علیہ جنہ دے نانا جان من والے ہو جڑے والے امام عالی مقام دا سفیر چلدا چلدا فرمایا مکہ مکرمہ تو نکل دیا جناب جی کوفے دی سرزمین تے جا رہے نہیں جناب جی وارہانہ استقبال ہویا پوفیاں نے سمجھا حسین ابن علی آئے نہیں جدو امام عالی مقام دے بھیجے سفیر سواری تو اترے نہیں کہنے لگے میں امام مسلم ہوں میں حسین دا سفیر بن کے آیا میں کہنے لگے اہلم و سہلن مرحبا فرمایا میری بیعت حسین دی بیعت ہے آؤ ادھر نعمان بن بشیر کوفے دا گورنر سی جدو جناب جی کوفے دے حالات دے پتے چلے ادھر جناب عرض کرنا چاہ رہا میں ہر طرف انکوائری ہو رہی سی ہر طرف جسوسی ہو رہی سی جناب جی پہلے دن 40,000 کوفیاں بیعت کیتی ہے دوسرے دن دوستا 70-72,000 دی تعداد دے اندر کوفے دے لوگوں نے واپس بیعت کر لیے امام نو کہنے لگے یا امام جلدی خط لکھو حسین کوفے آ جاوے ادو تیری میری موبائل کمپنیاں نہیں سی جتوں جناب جی ٹیلی فون ہو جاندہ ہو حضرت نواسہ رسول دے سفیر نے سفیر حسین نے خط لکھیا ہوئے یا امام کوفے آ جاؤ لوگ بڑی شدت نہ انتظار کرتے پہنی لوگ تاڑے وفادار نے جدوں جناب جی حالات سازگار نے ادھر دوستا 9 ذوالحجہ نو حضرت امام مسلم دی شہادت واقع ہوئی ہے ادھر 9 ذوالحجہ نو امام مکہ مکرمہ تو نکلے نہیں اور جناب جی کوفے دی سرزمین دی طرف جا رہے نہیں ادھروں جناب جی خط میرے حسین نو مل گیا وے ادھر نبی دے نواسے نو خط مل گیا وے وہ مکہ مکرمہ نو الوداع کیا وے جناب جی عرض کرنا چاہ رہے اپنے نانے دی پیدائش گاہ نو الوداع کیا وے اپنے بابے دی پیدائش گاہ نو الوداع کیا وے اپنے دادکیاں دے شہر نو الوداع کیا وے اپنے دادکیاں دے شہر نو الوداع کیا وے اپنے دادکیاں دے شہر نو الوداع کیا وے اپنے نانکیاں دے شہر نو الوداع کیا وے مکہ حسین دا نانکا بھی ہے داد کا بھی ہے نانکا بھی ہے داد کا بھی ہے واہ حسین تیری عظمت نو سلام پیش کرنا میں ایک کون حسینی آج رات کردہ پیائی میرے نبی کریم نو منوا لے ہو جڑے بڑے فرمایا سفیر حسین جناب علاؤ اوتے جناب جی اعلان ہو گیا وے یزید دمشق دے اندر بیٹھا وے اور جناب جی تین جی یزید نو پتہ کوئی نہیں سی جی انہوں حالات دا پتہ نہیں سی میں نہ محقق کو ذرا سوچو تے سہی جنہوں اے پتہ چل گیا وے کہ کوفے دا گورنر نعمان بن بشیر حسین نال پیار کر رہا وے نرمی ورتدا پیا وے حسین دے سفیر نال نرمی ورتدا پیا وے جی انہوں پتہ نہیں سی ذرا اپنی آنکھاں تو تصد دے چشم
میں ہٹا کے دیکھو. میں پوچھنا چاہ رہا ہوں بصرے دا گورنر ابن زیاد عبید اللہ ابن زیاد تاریخ نے لکھیا شروع تو حسین دا دشمن سی, نبی دی آل دا دشمن سی. انہوں خط دے کے بھیجیا کہ میں تینوں کوفے دی گورنری ڈبل دینا ہوں. میں پوچھنا چاہ رہا ہوں ذرا دسو تے صحیح, مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں ایک لچا گورنر مریا سی, بے ایمان لعنتی مریا سی. تسی جاندے جو انہیں نت پاکستان دے اندر پنجاب دے اندر بکواس کردا سی, شراب پی کے بڑا کچھ کردا سی. میں پوچھنا چاہ رہا ہوں اسی سارے او دے خلاف بول دے ساں اور دس جڑا لے بیت دا دشمن ہوے اونوں ڈبل گورنری کس چکر چ دتی جاندی ہے کہ ابن زیاد سختی کرے گا. کلا سالکم علیہ لیاؤ مفتیو قرآن دی تفسیر کرو. کلا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. لوگوں میں تاڑے کول ہور کچھ نہیں منگدا, سوال نہیں کردا, صرف اپنی آل محمد دا پیار منگدا میں. تے نبی دی آل نال پیار اے دا نہ ہے کہ نبی دی آل ہی شہید کر دیتی جاوے. اے پیارے نانا مسلمانوں حسین دے وکیل بن جاؤ انشاءاللہ. جننے میرے دوستا جمعہ پڑھنے والے بیٹھے نہیں, اے آل بیت دے محب بیٹھے نہیں, اے دوستا نبی دی آل دے من والے بیٹھے نہیں, اے آل بیت دے شدائی بیٹھے نہیں, اے آل بیت دے وفادار بیٹھے نہیں. انشاءاللہ جنت دے اندر اسی جاواں گے, کدی شرمندے نہیں ہوواں گے کیونکہ نبی دی آل دے وفادار ہیں. کہہ دو انشاءاللہ ہاتھ کھڑے کر کے انشاءاللہ قبول فرمائے. اے نبی دی آل نال پیار, اے نہیں گلیاں دے اندر بے پردہ بیبیاں لے کے تے رستے بلاک کر دیے جی محمد والے محمد. اے نہیں آلے محمد نہ پیار, آلے محمد نہ پیار کیے. ادھر جناب دی باریاں چوں سرخی پاؤڈر لا کے منڈورا دا پاؤڈر تے موچل والا سرما تے نیچے دیکھ دیاں تے تھلیوں جناب یار کتھے کتھے اوتھے اوتھے کتھے کتھے اتے اتے لعنت پہ جو ہو جے مذہب تے جڑا کسی دی عزت نو بھی اپنی جناب دی عبادت والے دن دیکھے. ساڈا ایمان ہے علی فاطمہ تو زہرا او عورت ہے جنہیں کیا ہوئے کہ فاطمہ دی نظر کسی اندھے تے بھی نہیں پینا گوارا کر دیا. تے ایتھے جو لاہور دیاں کنجریاں نے انہاں دے گھراں وچ جا کے اے جی اج نیاز پکنی محمد والے محمد, اے آل محمد. اللہ اللہ دعا کرو انہاں نو ہدایت نصیب فرمائے. اس واسطے عرض کرنا چاہ رہا سی تے آل محمد نو اونج مننے آ جویں مدینے دے تاجدار نے منایا وے. بولو بولو جویں حسین دے نانے نے منن دا حکم دیتا ہے. اس واسطے عزیزاں نے من آؤ ذرا میری امام علی مقام دے نانا جان نو منوا لو. ادھر والے اپنا دی عرض کردا پیا شکیر حسین نہ زیادتی ہون لگی. ابن زیاد نے آن کے آڈر جر انہاں سمجھا حسین پاک آگے نہیں, انہاں اہلن و سہلن مرحبا کوفیاں نے استقبال کیتا ہے. مگر دوستاز کرنا جڑے والے انہیں اپنے مکار چہرے تو کپڑا ہٹایا. ابن زیاد نظر آیا وے. عرض کرنا چاہ رہے ہیں جناب جی انہوں نے فوراً چہرے بدلے. ابن زیاد نے اعلان کرتا ہے کون جڑا حسین دی شبیر کرے گا دی گردن اتارتی جائے گی, بچے یتیم کر دیتے جان گے. بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا, منا پگیار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا. ہرنی چاندی اشنائی کولوں فیض کسے نہ پایا. جتے حضرت علی نو ڈنگ لگاوے او جس سراغ تو علی نو ڈنگ لگاوے, او جس سراغ تو حضرت امام حسن نو ڈنگ لگاوے, او نبی دی آل تے کیویں باز رہ سکدے نے, او حسین تو باز کیویں آ سکدے نے. او نیچاں دی اشنائی کولوں فیض کسے نہ پایا. فکر تے انگور چڑھایا ہر گچھا زہمایا. مسلمانوں عرض کرنا چاہ رہا میں ادھر فرمایا امام علی مقام دے شبیر نل دوستا جناب جی بے وفائی دا علم بلند ہو گیا وے. ہر طرف فرمایا بے وفائی ہو رہی ہے, ہر طرف بے وفائی ہو رہی ہے. جدو جناب اللہ سارے ساتھ چھوڑ گئے نہیں, حضرت امام مسلم نے اپنے دوویں شہزادیاں نال لیا وے. قاضی شریف بڑا ایماندار جج سی, بڑا ایماندار قاضی سی. او دے قریب جا کے جناب جی کہنے قاضی جی قاضی جی قاضی جی قاضی جی دکھی دل چھیتی ڈل جایا کر دینے. مظلوم سی مسافر سی, آپ تینوں کربلا دا پہلا شہید دساؤں. جڑے والے فرمایا امام مسلم دیاں اکھاں چانسو دے کے نہیں, قاضی شرح دیاں اکھاں چانسو آگے. مسلمانوں انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے, ہاتھے کانکھ جنا تھی بھارے. جڑے کل تک بیعت کرنے والے سی اج خون دے تے آئے بن گئے نہیں.
حاجی امام دے بے وفا ساتھی بن گئے نہیں حاجی امام نال بے وفائی مسلمانوں عرض کردہ پیاویں ذرا دیکھتے رہی حاجی دیاں اکھاں چ آنسو آ گئے فرمایا نہ روویں مسلم میرے نانے میرے کملی والے دی آل چویں حکم ہوئے قاضی جی بچے تے سب دے سانجے ہوندے نے بچیاں تے ظلم کرن والا مسلمان نہیں ہو سکدا کیونکہ بچے او نے جنہاں دی زبان اللہ نے گناہاں تو پاک رکھی ہوندی ہے جنہ چر بچہ بالغ نہیں ہوندا بچیاں دے کولوں گناہ سزد نہیں ہوندا فرمایا قاضی جی میرے بچڑے مظلوم بھی نے معصوم بھی نے مسافر بھی نے قاضی جی قاضی جی قاضی جی پتہ نہیں میں بچنا میں کہ رہنا میں تے تقدیر نے فیصلہ کرنا مگر قاضی جی ہاتھوں میرے ننے معصوم نے انہاں نوں میرے نانے دے شہر بھیج دینا انہوں مدینہ پاک بھیج دینا میرے نانے دے شہر اندر بھیج دینا جڑے ویلے اینی بات ہوندی پئی قاضی شرح کہہ رہا وے فرمایا کیڑے مدینے دی گل کرنا علم نشرا دا سینہ ہے لوکاں دیاں لک 18 ساڈی ٹھار مدینہ ہے علم نشرا دا سینہ ہے لوکاں دیاں لک 18 ساڈی ٹھار مدینہ ہے فرمایا قاضی جی ہاں ہاں وہ مدینہ شہر ہے جتے دجال نہیں جائے گا وہ میرے نانے دے شہر چ پہنچا دیا جے فرمایا قاضی جی ہاں میرے بچیاں نو پہنچا دیا جے جو میں ننے شہزادیاں نو حوالے کیتا ہے مدر امام مسلم دے گرفتاری دے آرڈر جاری ہو گئے نے جڑے کل تک نا جی بٹھان دے دعوتاں کردے سی حاجی امام نہ بے وفائی ہو گئی ہے اندر داخل ایک بڑیا دا مکان آیا وے بی بی ہوا ذرا گل سنی مینوں پانی پلاتے سہی حوض کوثر دے وارث گلی گلی دروازہ کھڑکا رہے نے فرمایا بی بی اج نبی دی آل نو پانی پلا کل اپنے نانے دے حوض تو تینو حوض کوثر پلاواں گا فرمایا بی بی اج اپنے نانے دے حوض دی تینو ضمانت دینا بی بی اندر لے گئی حوض کوثر دا جام پلایا مگر دا بچڑا نکلیا باہر ابن زیاد دے دربار چ خبر دیندا امام مسلم میرے گھر چ چھپے نے انعام کرام دے لالچ اندر امام نو گرفتار کرا دیتا گیا وے امام نو جناب گرفتار کیتا وے ایک نادی جلاد اگے بڑھیا ہیں لگا پیچھے ہٹ جاؤ ذرا پانی پی رہن دے مسلمانوں کنا ظلم ہویا ہے میدان کربلا دی سرزمین تے کوفے دی سرزمین تے ظلم کنا ہویا وے مسلمانوں قیدیاں نو بھی لوگ کھانا کھلاندے نے پانی پلاندے نے مر میرے نبی دی آل نہ پیار دیکھو مسلمانوں حضرت امام مسلم دے پانی بندے فرمایا پانی نہیں پین دیتا ادھر جناب جی ہاتھ کڑیاں پہنا دیتیاں گئیاں نے جدو امام مسلم دے جناب جی عرض کرنا گرفتار کر کے ابن زیاد بے ایمان دے دربار چل گیا وے ابن زیاد دوستا دنیا دے اندر آل بیت دا دشمن سی لعنتی سی اس بے ایمان نو جدوں دیکھیا امام مسلم نے اے دے جناب جی اکھاں چ خون اتریا وے کہندا مسلم ابھی وقت ہے حسین دا ساتھ چھوڑ دو فرمایا اے تے ہو ہی نہیں سکدا میں حسین دا ساتھ چھوڑاں جان تے جا سکدی ہے پر نبی دی آل دا پیار نہیں جا سکدا فرمایا جان تے جا سکدی ہے مگر نبی دی آل دا پیار نہیں جا سکدا مسلمانوں جڑے والے جلاد بے ایمان حکم ملیا وے چلو نبی دی آل تے ظلم شروع کرو ظالم نے ایک کوڑا ماریا مسلمانوں عرض کرنا چاہ رہے امام مسلم نو بلال دے کوڑے یاد آ گئے جڑے والے ظالم نے کوڑا ماریا وے حضرت امام مسلم نو بلال دے کوڑے یاد آ گئے نہیں سر فرق اتنا سی بلال نو کوڑے کافر نے مارے سی اج امام مسلم نو کوڑے مودے نانے نو منن والے نے مارے نے پر لوگوں ذرا سوچو تے سی نبی دی آل تے ظلم کنا ہویا وے حضرت امام مسلم فرمایا حقیاں چوں آنسو نے زمین تے گرے نے ہلات نے دھکا ماریا امام زمین تے گرے نے دندان مبارک شہید ہو گئے نے صاحب جی خون نکلے آؤ انا للہ و انا الیہ راجعون ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بس کہتی علی کی کٹ گئی بستی اچھڑ گئی
بس کھیتی پھلی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں مسلم سے زینب بچھڑ گئی۔ ادھر ہمشیر انتظار کر رہی نے، ادھر امام دوست اللہ نو پیارے ہو گئے نے، جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے۔ آئی کربلا دے مظلوماں چو پہلا شہیدی، خا نبی دی آل دا پہلا شہیدی، انا للہ و انا الیہ راجعون۔ جڑے والے امام عالی مقام دا سفیر شہید ہو گیا وے، ادھر امام نو خبر مل جاندی ہے، ادھر قاضی شرح حضرت امام دے دوویں بچیاں دے سر تے ہاتھ رکھ دے، انج کر کے امام دے سر دے بچیاں دی انج ہاتھ پھیر دے، قاضی بچیاں دے والاں تے ہاتھ پھیر دے، انج سارے سر تے ہاتھ پھیر دے۔ جدوں قاضی نے ہاتھ پھیریا، اکھا چاسو نے، حضرت امام دے بچے پوچھنے قاضی جی، قاضی جی، قاضی جی، کدی یہ نہ روئے نہیں کتے اسی یتیم تے نہیں ہو گئے؟ وہ یتیماں نو پیار کرن والے ذرا دل تے ہاتھ رکھ کے سن والی بات ہے، یتیماں تے پیار کیتیاں خدا راضی ہوندا وے، یتیماں نہ پیار کیتیاں خدا راضی ہوندا ہے۔ ماشاءاللہ مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم من مانے۔ میں اج بھی جدوں اپنے باپ دی قبر تے جانا ہی، کل میرے بیٹے دا کی قاضی، مگر لوگوں دل نو پوچھ کے نہیں دکھدا سی بابا پتر تے جمے دے خوشیاں دے نال کہ ربا کد پتر جوان ہون کد خوشیاں دیکھے۔ بس دنیا دے اندر مسلمانوں پتا پانی ہو گیا، کلیجہ پھاڑیاں، کل سارا دل خوشی دے اندر بھی سی، پریشان بھی سی، پر دنیا چ جڑے اوتھے چلے جاندے کدی واپس نہیں آئے۔ اس واسطے عزیزاں نے من عرض کردا پیا ذرا دیکھ آ سوچ جن والی جملہ بڑا قیمتی وے۔ امام دے بچیاں نو جویں اج بچے یتیم ہون، پر لوگوں گھر چ بچے یتیم ہون، چاچے پیار کردے نے، ماموں پیار کردے نے، پر مسلم دے بچیاں نال تے کوئی پیار کرن والا بھی نہیں۔ مسلم دے مظلوماں نال کوئی رستے چ پیار کرن والا بھی نہیں، فرمایا کوئی پیار دین والا نہیں، کوئی دلاسا دین والا نہیں۔ فرمایا قاضی جی ادا مطلب اسی یتیم ہو گیا؟ ہاں بچیو تسی یتیم ہو گئے جے، میں سر تے ہاتھ اس واسطے پھیرنا ہی تہاڈے نانے نے فرمایا سی جڑا یتیم دے سر تے ہاتھ رکھے جنے بال نیچے آ جن اونے گناہ رب معاف کر دیندا ہے۔ ماشاءاللہ بچھڑ نویر کسے دے نہ ہون نمان یا بہنا، جس بہن نویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ ادھر فرمائے امام دے بچیاں دے قاضی جی اسی مدینے جا کے کی دساں گے؟ سانو عیسیٰ نے پوچھیا سی کی دساں گے؟ ہر اکو جملہ کہندے نے معصوم نہیں، عقل زیادہ نہیں، کہندے نے یتیموں بے کس مجبور۔ اج بچے یتیم ہون، چھوٹا بچہ چیز منگے، ماں کہندی ہے بچیو ٹھہرو تہاڈا ابو لین واسطے کیا ہے، تہاڈا ابو ہنے آ رہا وے، ہنے آ رہا وے۔ مگر لوگوں بچے دلاسے لے کے سو جاندے نے، پر ابو واپس نہیں آئے۔ اج مسلم دے بچیاں نو کوئی یہ کہن والا بھی تہاڈے ابو آ رہے نے، ساڈے ابو آ رہے نے، آندے نے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے، ہم ہے ٹکڑے حضرت مسلم کے سینے کے۔ قاضی نے پیار کیتا ہے، او بچیو گھبرانا نہیں۔ آؤ قاضی شرح نے اپنے بیٹے اسد نو حکم دیتا وے جاؤ دروازہ دار الارقم تے لے جاؤ، جاؤ بچیاں نو مدینہ پاک دے قافلے نال چھوڑاؤ۔ تھوڑے جے پیسے دیتے نے بچیو ہدیہ قبول کرنا، ساڈے نانے دا غلام ہے، اے ہدیہ قبول کرنا۔ ننے شہزادے نکلے نے رستے چ نا جی قافلے تو دور ہو گئے، کدی چلے نہیں سی، پیراں تے ورم پین، ایک کنواں آیا، بی بی جناب جی صبح پانی بھرنا، بچے سستا رہے نے، لوگ پردیسی نے، مظلوم نے، باپ تو بچھڑے نے، ماں تو بچھڑے نے، بہنا تو بچھڑے نے، رو رہے نے، سستا سسکیاں لے رہے نے۔ بی بی کہندی ہے کہ درد دل رکھن والی سی، بی بی کہندی وے بچیو تسی کون جے؟ بڑا ننے اشارہ کردا ہے، ننیا ویرا نہ بولی کتے اپنے زیاد دے سپاہی نہ ہون۔
کدے ابن زیاد دے سپاہی نہ ہون انا للہ و انا الیہ راجعون فرمایا کدے ابن زیاد دے سپاہی نہ ہون آندے نے بی بی تینوں کی دسیے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے ہسی اپنے باپ مسلم دے بچے آؤں بی بی تینوں کی دسیے ناب جی ظلم دے ستائے آئے آؤں میں بچے آؤ میرے گھر دی خادمہ حارس دی بیوی آلے بیت نو منڈو والی گھر لے کے سلایا ماں نے پاپ بہر جیسا پیار دیتا سلایا حارس اٹھے آؤ میرے گھر چرونے دی آواز کی دیئے میں ظالمہ سو جاؤ حضرت ناب جی لوکاں دے بچے گوانڈیاں دے رو رہے نہیں دیا جلایا دیکھیا دونن نشلا دے صورت بھی سونی سیرت بھی سونی ہائے ہم شکل رسول دے پیارے خاندان دے بچڑے نہیں فرمایا بچے ہندے خوبصورت نہیں جدو ناب جی دیکھے آؤ نبی دے نواسے ناب جی بیجے سفیر دے پیارے غلام نہیں تھے ناب جی لیٹ آرام فرمانے کھڑا ہویا آؤ کہندا تسی کون جے بی بی آندی میں بچیوں نا دسیا جے ابن زیاد دا اعلان ہے جڑا ہار ناب جی امام مسلم دے بچیاں نو گرفتار کرے انہیں اینا انعام ملے گا خین لگے بی بی نا دسی مگر چھوٹا بڑے تو بعد حارس نے تھپڑ چکے آؤ کہنے نے ٹھہری رک جاؤ میرے ننے ویر نو تھپڑ نہ ماری لوکویں میں تنی مدنی آندہ یتیمہ دے حال مندڑے ہوندے نے یتیمہ دی زندگی بڑی ازمائش والی ہوندی ہے لوکو باپ دا پیار کوئی نہیں دیندہ حارس اگے بڑے آؤ کہنے لگا نہ ماری میرے ویر نو نہ ماری میرے کل پوچھ میں کون بس یتیموں بے کس مجبور تنہا مسافر ہے مدینے کے کل میں حفیظ صاحب نو پوچھتا پیا جاؤں سی لاہور کیوں نہیں آئے کہنے مدنی صاحب دو ننے معصوم اس محلے دے اندر میری مسجد دی بیٹھ دے مسلمانوں ظلم ہویا ہے اس گھر چ پوچھ جدے گھر چ مان دے گھر چ قیامت آئی ہے لوگوں جدا بچڑا گھر چ ہسدا کیسدا گواہ ہوئے پر واپس بچے دی لاش آوے اس ماں دے حوصلے نو جا کے دیکھی پوچھی ماں دے دل تے کی گزر دیئے یہ تیرے دا بات دا واقعہ ہے مجھتے نبی دی حال دے بچڑیانا ظلم ہوئے آندے نے ایک تھپڑ لے کے پیاؤ آندے نے پر یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے تھپڑ لے کے پیاؤ ایک جناب دی تھپڑ مارے آؤ میں تانو ڈھونڈدا تسی ملے نہیں بی بی اگے بڑی وے ظالمہ نہ ماری بھئی یتیماں نو ماریا خدا ناراض ہوندا وے تینو خدا غارت کرے ہر تو نبی دی آل تے ظلم نہ کرے وے تیرے بچیاں دی خدمت کراں گی وے انہاں نو نہ ماری وے انہاں دا کوئی گناہ نہیں وے میں انہاں نو لے کے آئی میں دا پیچھے ہٹ جاؤں اگے بڑھے آؤں پر دلہ دن تھپڑ مارن لگا آندی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گھراؤ سر پس زمین سرمی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر ارے سید پاس ارے پاس زمین ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گھراؤ پاس ارے پاس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے بس کھیتی علی دویں ظالم نے وار کیتا دویں ننے شہزادے شہید کر دیتے گئے نہیں بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی شہزادوں سے بردیس میں شہزادوں سے زینب پچڑ گئی انا للہ و انا الیہ راجعون جڑے ویلے فرمائے امام نو خبر ملدی پئی ہے امام کربلا پہنچ چکے نے ادھر ابن زیاد نے 4000 فوج دا لشکر دے کے کتے بھیجے آوے مسلمانوں میدان کربلا چ بھیجے آوے 4000 دا کوفی لشکر آ گیا وے حضرت امام مالی مقام نے میدان کربلا چ خیمے لگائے ہوئے نے مسلمانوں خیمیاں چ راتاں گزارنیاں بڑیاں مشکل ہوندیاں نہیں
گرمی دا عالم ہے، پانی پیاس ہے اور دوستا تپ دی ریت ہوے، کوئی درخت بھی موجود نہیں جاؤ. امام نے خیمے لگائے نے، ادھر کوفی فوج نے گھیرا ڈال لیا. 7 دن امام نہ مذاکرات ہوئے نے. عمر بن سعد گیا وے، کہندے ابن زیاد نو امام نے شرطاں رکھیاں نے، من لیاں جان خیرے دے چے، مگر لاگے شمر دنیا دا کتا بیٹھا سی، پلیت بے ایمان بیٹھا سی، نبی دی آل دا دشمن بیٹھا سی. شمر ذی الجوشن کہن لگا جناب جی آج جے اگر حسین چلے گیا ہو، آج فرمایا حسین چلے گیا ہو، فرمایا دنیا چ پھر کدی قابو نہیں آئے گا. اگر حسین چلے گیا ہو پھر قابو نہیں آئے گا. اگر حسین کام جی اتوں نکل گیا ہو، انہیں ظالم نے چکیا کم سگوں بالدی تے تیل پایا ہو. وہ ابن زیاد تے اگے دشمن سی، کہنا چلو 1000 فوج دا لشکر تم بھی لے جاؤ، جا تمہیں جا کے لعنت کھٹ لا، جہنم کھٹ لاؤ، اور جا تمہیں نبی دی آل دی دشمنی کھٹ لاؤ. ادھر شمر بھی نکلیا 1000 فوج دا کمانڈر بن کے نکلیا وے، اور ادھر 5000 دا لشکر ہے. ادھر 72 آدمیاں تے مشتمل قافلہ، مسلمانوں مظلوم نے، تنہا نے، مسافر نے، بچیاں نے. ادھر دوستاں 3 محرم نو آرڈر جاری ہو گئے نے، نہرے پر ہاتھ تے پانی نہ بند کر دیتا جاوے، پیارے لگا دیتے جاون. اگر جے یزید دی بیعت کر لن تے بالکل ٹھیک ہے، نہیں تے نبی دی آل تے لوگو اج کیڑی آل تے پانی بند ہون لگا وے، جدے نانے نے حوض کوثر دا جام پلانا میں، جدے نانے نے حوض کوثر دا جام پلانا میں، جدے نانے نے اپنے آئیے دیناں دے نال حوض کوثر دا جام پلانا ہی. ادھر 7 محرم نو پانی بند ہویا وے، امام نکلے نے، کھڑے ہوئے نے، فرمایا انج کر کے میرے امام نے خط نکالے، ایک بوری چو خط نکالے. حضرت نواسہ رسول نے اج خط پڑھ کے تحریرہ پیش کیتیاں، فرمایا او کوفے دے لوگو اے خط بھیجن والا فلاں بن فلاں او میرے سامنے کھڑائے، او میرے سامنے کھڑائے، او میرے سامنے کھڑائے. اتر بیٹھ جا، ایتھے بیٹھ جاؤ. عرض کردا پیا مسلمانوں جڑے بڑے امام عالی مقام نے جدوں خط استاد کہے نے، او ذرا دیکھو مسلمانوں، عرض کرنا چاہ رہا میرے امام تے کنی مشکل ہے. خط پیش کیتے نے پر بے ایماناں نے انکار کرتا، مرے مکرے دا علاج کوئی نہیں گا، کوفے چ وفا دی امید نہیں گی، کوفہ ہے ہی بے ایماناں دا ہے. لوگو اگر عمر نو شہید کیتا تے ایرانی بے ایمان، کوفے دے بے ایمان نے، ادھر ایرانی بے ایمان نے. حضرت عثمان تے ظلم کیتا وے، عبداللہ بن سبا یہودی دے من والیاں نے. اج ذرا دیکھ ظلم دی انتہا دیکھ لاؤ. جڑے والے فرمایا 7 محرم نو پانی باندھے، 7 نو بھی سید تے پانی باندھے. جس طرح حضرت عثمان تے 40 دن پانی باندھی، نواسہ رسول تے 3 دن پانی باندھ رہا ہے. حضرت غازی عباس علمدار نو 9 محرم نو کیا گیا وے، جاؤ جی چارے چچا جان کدو تک میرا بھائی پیاسا مرے گا. نہ جی اگے بڑے نے، پانی لین گئے نے، مشکیزہ نہر پرات چو پانی بھرے آؤ. حضرت نواسہ رسول دا پیارا بھائی جان نکلے آوے، علمدار نکلے نہیں. حضرت غازی عباس علمدار نے پانی بھرے آوے. لوگوں واقعہ کربلا دس داوے مشکل کشا اللہ دی ذات ہے. جڑے ویلے فرمایا حضرت عباس علمدار نے مسلمانوں یعنی مشکیزہ پانی دا اٹھایا وے، اپنے کندھیاں تے رکھیا، ایک ہاتھ نہ امام نے علم پکڑیا وے، حسینی قافلے دا علم پکڑیا وے، حسینی قافلے دا علم پکڑیا وے. ادھر جناب ایک ظالم دا تیر آیا، مشکیزے نو لگا وے، مشکیزہ پھٹیا، ایک تیر آیا وے، میرے امام دا بازو قلم ہو گیا وے. امام نے دوجے ہاتھ سے حسینی پرچم پکڑ لیا وے، علم پکڑ لیا وے. مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں وہ علم اے والا نہیں سی، وہ علم اے والا نہیں سی، وہ علم اے والا نہیں سی. وہ علم دوستا حسین دی دوستا خیمیاں دا دوستا پیارے دار علم سی. انج کر کے پرچم حسینی ہے جڑے ویلے امام علی مقام دے پیارے بھائی جان دا دوجا بازو قلم ہویا وے، حسین دا پیارا بھائی جان زمین تے گرے نے. حضرت غازی عباس علمدار زمین تے گرے نے. جدوں فرمایا زمین تے گرے نے، انا للہ و انا الیہ راجعون، شہید ہو گئے نے. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. برنیا دے اندر مسلمانوں حضرت سرکار مدینہ نہ من والو مسلمان کرنا چاہ رہے. امام علی مقام خیمیاں چوں نکلے نے، اپنے بھائی جان دا لاشا پکڑیا ہے، خیمیاں چ رکھیا وے. اس تو بعد حضرت قاسم شہید ہو رہے نے، حضرت اون محمد شہید ہو رہے نے، کتے بھانجے شہید ہو رہے نے، کتے بھائی شہید ہو رہے نے، کتے فرمایا بیٹے شہید ہو رہے نے. چلدیاں چلدیاں بات ایتھے نہیں رکی. عرض کرنا چاہ رہے امام خیمے چ جا رہے نہیں، ایک تو بعد دوسرے خیمے جا رہے نہیں، تجھے تو بعد تیجے خیمے جا رہے نہیں. فرمایا بٹیاؤ میری بہن زینب گھبرانا نہیں جاؤ، منا دی شریعت
شریعت دا خیال رکھنا ہے، نوحہ نہیں کرنا، ماتم نہیں کرنی، پٹنا نہیں گاؤ. فرمایا دنیا دیتے فرمایا صبر کرنا میں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. زینب نماز دا خیال رکھی، صبر دا دامن نہ چھڈی. فرمایا ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات. جویں غازی علم دین دی ماں نو لوگوں علماء نے کیا سی نی اماں چراغ بی بی ہن رومی نہ وقتاں تے ناز کری. جس دن حسین دی فاطمہ اپنے بچیاں تے ناز کرے گی تو اپنے علم دین تے ناز کر لیا کری. فرمایا اسی طرح مسلمانوں عرض کرنا چاہ رہے. فرمایا حسین نے صبر دا دامن نہیں چھوڑیا، اپنی فرمایا صبر دی تعلیم پیش کیتی ہے. اور فرمایا پردے دا خیال رکھنا بھی. ادھر 10 محرم دا دن آ گیا وے جڑے ویلے فرمایا امام دی بیٹی کہہ رہی بابا جاؤ میرے ننے جے ویر نو علی اصغر نو پانی پلا لیاؤ، کوفی شاید ترس کھا جن حرمہ لگے بڑے آؤ. فرمایا کوفیو حسین نہ تے تانو دشمنی ہے، پر فرمایا اس بچے دا کی گناہ میں 6 مہینے دے علی اصغر نو پانی پلا دو. مگر انہیں پانی تو انکار کرتا ہے. ایک تیر ماریا 6 مہینے دے علی اصغر دی گردن چوں نکلیا، تیر پار ہو گیا ہے. ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات. جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے انہاں نو مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے. بنا دی جدو واپس قافلے دی طرف اور میں حسین لے کے آ رہے نہیں 6 مہینے دا علی اصغر انج کر کے امام نے سینے نہ لایا. خاموش علی اصغر جاندا روندا گیا ہے، آیا خاموش ہے، ہمیشہ لی خاموش ہویا ہے. بہن کہندی ابو جی کیا میرے ویر نو پانی پلا دیتا گیا ہے؟ اندنے بیٹی بس کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں اصغر سے سکینہ بچھڑ گئی. جڑی آندی سی پکڑ کے چالی فروزے والی کر دی عرض سکینہ. کملی والے چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ. فرمایا جڑے والے حضرت علی اصغر شہید ہو گئے نے، حضرت امام علی مقام دے سارے عزیز شہید ہوندے نے. امام زین العابدین بیمار نے خیمے دے اندر پے نے. حضرت امام علی مقام اگے بڑے نے، وضو کیتا سجدے دے اندر نے. ایک ظالم نے تیر ماریا امام دی چھاتی تے لگا وے نہ جی دایاں بھی زخمی. ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے. ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے. فرمایا علی پاک دے پیارے بچڑے نے لوگوں 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں کشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جواناں. جڑے اینی بات ہوئی ہے امام زمین تے گرے نے اثر دا ویلا وے انا للہ و انا الیہ راجعون. امام دا جسد پاک زمین تے آیا وے انا للہ و انا الیہ راجعون. ایک کوفی پیمان نو پھر بھی ترس نہیں آیا، میرے امام دی چھاتی تے پیر رکھیا. مسلمانوں ہائے مولا قیامت کیوں نہ قائم ہوگی جس دن نبی دے نواسے دی چھاتی وہ چھاتی جن نبی پاک نے آخری وقت بھی اپنی چھاتی تے لٹایا وے اپنے سینے تے لٹایا. فرمایا انج قریب آئے نے لوگ اتنا دی سر حسین تن تو جدا کیتا 30 میل دا سفر کوفے دا کربلا تو کربلا دا کوفے دا سفر 30 میل دا ہے. انہاں دی سر حسین نیزے تے ٹنگ لیا وے. انج کر کے مسلمانوں ہن ذرا تصور جمانا نظر میری طرف رکھنا. انج کر کے نیزے تے سر حسین جا رہا وے تے پیچھے مسلمانوں ہجوم جا رہا وے. اور سب تو پہلا سر حسین نیزے تے ٹنگیا ہے اور مسلمانوں سر حسین جا رہا وے اگے اگے کوفی اور پیچھے کدی اتنا دی سواری ہے پیچھے بہن دکھی سگدا زینب دی سواری ہے. اج بہن دے ویر دا جنازہ اٹھے بہن زندہ مر جاندی اندی وے ویرا میں نہ مریا چوں نہ جیوندیاں چوں او مٹ گئے نقشے قدم دے ویر نو مینوں ویلا آوے کامل ویکھ گرانو جندرے لگے میریاں اکھیاں لایا ساون. وہ دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون. وہ شالا
مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا قصہ مختصر آخری رفتہ تے اکتفا کرانگا سیدہ نے جدو سر حسین نے دیتے دیکھیا اور لوگ صبر کہنا سوکا ہوندہ ہے کر کے دکھانا اوکھا ہوندہ ہے صبر کہہ دینا سوکھا ہے وہ کر کے دکھانا اوکھا ہے پیچھے پیچھے بہن داسنا دی سواری ہے سیدہ زینب قیدی بنیاں میں امام زین العابدین قیدی نے آندیاں بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی ولا تقول لمن یقتل فی سبیل اللہ اموات جے اللہ دے رستے تے مارے جان انہاں نوں مردہ گمان نہیں کرنا حسین دا سر نیزے تے جا رہا ہے اور دسو ہم شکل رسول سر نیزے تے ٹنگے آئے لوگوں ظلم دی انتہا دیکھاؤ میت دے کندھا بھی دئیے تے لوگی ادب نہ دین دے نے پر نبی دے نوازا کل قیامت نو میرے حسین دے سامنے کہا منہ لے کے جاؤ گے او حسین دے نانے دے سامنے کیویں پیش ہو گے کہ اسی تیرے نواسے دا سر نیزے تے ٹنگیا سی او کوہے دے لوگاں نے بے وفائی دا علم بلند کیتا امام دا سر ابن زیاد دے دربار سونے دی تخت انج کر کے تھال چ رکھ کے پیش کیتا گیا جدو امام دا سر پیش کیتا گیا وے ابن زیاد اگے بڑھیا انج کر کے چھڑی لیندا ہے میرے نبی دا ایک صحابی قریب کھڑا سی جدو ہونٹاں تے چھڑی لائی امام دے دوستا من والے انج باز پکڑیا اوے نہ ہونٹاں تے چھڑی نہ لائی کتے آسمان نہ گرجے اے او ہونٹ نے میں نہ کھانا ویکھیا میرے نبی نو بوسے دیا کر دے سی فرمایا میرا نبی نو بوسے دیا کردہ دی او انشاءاللہ کوئی مردے سنتی وے اتے کک جنان دی بارے بلا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات اللہ دے راستے چ مارے جان اور شہید زندہ نے انہاں مردہ گمان نہیں کرنا پر اسی نہیں جاندے کس طرح دے نے اس واسطے عزیزاں نے من آل اطہار تے بڑا ظلم ہویا ہے لٹیا پھٹیا قافلہ دمشق پہنچیا پھر مدینہ پاک پہنچیا سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہاراں آ جا میرے اکبر ویراں تینوں بیٹھی وازاں ماراں ہم علینا الا البلاغ